میں دعا کرتا ہوں کہ اللہ تعالیٰ ساڑھے محترم بھائی ایڈی صاحب نو اللہ بار بار مدینے دی زیارت کراوے آمین کو چبا اللہ اپنے در دی نبی دے گھر دی زیارت کراوے اور اللہ دے گھر دے وچ برکت عطا فرماوے نبی اللہ دا ذکر اللہ دے نبی دا ذکر ہوندا پیا اللہ دے پیاریاں دا ذکر ہوندا پیا اس تو بھی بڑی کوئی سعادت ہے بڑا خوش نصیب بندہ ہے اللہ قبول فرمائے اس محفل نو اور سارے آن والیاں نو سنن والیاں نو تے سنان والیاں نو اللہ قبول فرمائے کافی فرمیشن ہیں لیکن چونکہ ٹائم کافی ہو چکے ہیں اور ساڑھے مہمان خصوصی تشریف فرمائے اور جس طرح دستے پہ انساریاں دا حال ہی ہوئے کہ پروگرام پڑھ کے دو تین پروگرام اس وقت گلیاں تے بھی اثر ہے بہرحال کوشش کرسائیں کہ تواڈی توقع دے اتریے سارے حضرات محبت دنال درود پاک پڑھ لو اچھی آواز دنال اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم صلو علیہ درود پاک ایک ایسا عمل ہے کہ سارے عملان دے بارے شک ہو سکتا ہے بندہ نماز پڑھتا ہے شک ہو سکتا ہے کہ پتہ نہیں اللہ نے میری نماز نو قبول کیتا ہے یا نہیں بندہ حج کرتا ہے بہت بڑا عمل ہے شک ہو سکتا ہے ذہن جا سکتی ہے کہ اللہ نے پتہ نہیں میری حج نو قبول فرمائے نہیں اور نفلی باتاں کرتا ہے لیکن مسلمانوں توجہ کرو میرے شیخ الحدیث مولانا محمد زکریہ رحمت اللہ علیہ فضائل درود شریف سے اندر نقل فرماتے ہیں کہ پوری امت دا اجماع ہے پوری امت محدثین دا علماء دا اجماع ہے اس بات تے کہ درود پاک ایک ایسا عمل ہے بندہ فرش تے پڑھتا ہے اللہ عرشاں تے فوراں قبول کر لیتا میرا دل کرتا ہے ایک باری اونچی آواز میں درود پاک پڑھ لو نبی دی ذات تے اللہم صلی علی سیدنا مولانا بلکہ میں بھی اتنی بات شروع کرنی میں پڑھنی نعت سیدی پڑھنی او میں پڑھنی نعت سیدی پڑھنی او تو درود پڑھتا میں شروع کرنی او رب رحمان والیا او رب رحمان والیا او رب رحمان والیا میں پڑھنی نعت سیدی پڑھنی او میں رب رحمان والیا رب رحمان والیا اے جدوں آیا آقا صدا آیا اے جدوں آیا اے سونا صدا آیا اے جدوں آیا آقا صدا آیا اے رب امتی دا نعرہ سونے لایا تے دین تے ایمان والیا والیا اے جدوں آیا سونا صدایا میرا نبی آیا تے آنکھوں جاگتے رحمت آ گئی ہیں کچھ اچھی آواز نال اس واسطے آکیا ہے اے جدوں آیا اے سونا صدایا اے جدوں آیا آقا میرا آیا اے رب امتی دا نعرہ سونے لایا تے دین تے ایمان والیا ایمان والیا میں پڑھنی نعت سیدی پڑھنی آگے بھئی توجہ کر سبحان اللہ اچھی بات دینا رب نے تینوں اے وقت دیتا ہے اے زندگی دیتی ہے اس زندگی تو فائدہ اٹھا لے تے کرنا کی ہے یہ کہہ سبحان اللہ میں دسنا کی کرنا ہے اوے آج ویلئی اوے آج ویلئی رب رب کر لے آج ویلئی رب رب کر لے آج ویلئی رب رب کر لے توبہ کر کے نماز پنجے پڑھ لے تے امتی سڑان والیا امتی سڑان والیا آج ویلئی رب رب کر لے توبہ کر کے نماز پنجے پڑھ لے تے امتی سڑان والیا امتی سڑان والیا کر سجدہ
आसिम साहब यो गल करते प्यान रब दे दर ते झुक जा ओ जेड़ा झुकण दे लायक है सुभान अल्लाह उच्ची आवाज नाल ओए कर सजदा ते हो जा करीब अल्लाह फरमांदा जे मेरे करीब होना है तो फिर मेरे सजदे विच मेरी मुलाकात सुभान अल्लाह उच्ची आवाज नाल ओए तेरे अल्लाह सजदे वैसी च नसीब ते सर नु झुकाण वालिया ओए सर नु झुकाण वालिया और तेरा चेहरा आका तेरा चेहरा ए वजूहा दा चेहरा ओठां दा सारे उत्ते यासीन दा सेहरा ते अरशां ते जाण वालिया ओ अरशां ते जाण वालिया तेरा चेहरा केड़ा सोहना चेहरा ए तेरा चेहरा अरशां ते जान वालिया अरशां ते जान वालिया मैं पढ़नी नात सजदी पढ़नी ओ दिल सिकदी है मदीने जावा आमीन आमीन कह दी आवाज दे नाल ओ दिल सिकदी है मदीने जावा दिल सिकदी है मदीने जावा हाथ बन के नाता में सुनावा ते कल में पढ़ाण वाले ओ कल में पढ़ाण वाले ओ कल में पढ़ाण वाले ओ कल में पढ़ाण वाले मैं पढ़नी नात सजदी पढ़नी उच्ची आवाज दे नाल क्योंकि मैं फिर हम दो नात है ते नात ही पढ़सा सुभान अल्लाह उच्ची आवाज नाल दो तीन शेर फरमाइशी दोस्तां ने फरमाइश कर छड़ी है कहंदे हथ विच पत्थरां कोलों कलमा तै पढ़वाया ओए कहंदे हथ विच पत्थरां कोलों कलमा तै पढ़वाया कहंदे हथ विच पत्थरां कोलों कलमा तै पढ़वाया उंगली नाल इशारा करके जानू तोड़ विखाया कमली वालिया कहंदे हथ विच सुभान अल्लाह उच्ची आवाज नाल जे दिल ठर पिया ते कह दे सुभान अल्लाह मैं क्यों ना कहां तू ना होंदो कसम खुदा दी ए कायनात ना होंदी ए तू ना होंदो कसम खुदा दी ए कायनात ना होंदी तू ना होंदो कसम खुदा दी ए कायनात ना होंदी ना कोई अर्श ते कुर्सी होंदी दिन ते रात ना होंदी कमली वालिया कहंदे हथ वही सुभान अल्लाह उच्ची आवाज दे नाल भाई सुभान अल्लाह ते फिर मेरे आका आखो ना आसमाना ते अर्शां ते तशरीफ ले गए ते जिबरील खलो गया सिदरतुल मुंतहा ते कहंदा सोनिया मैं अगे नहीं जा सकदा मेरा सफर ते खत्म है ते मेरे महबूब ने आख्या होएगा जिबरीला तू बेवफाई कर गया है अगर मेरा सिद्दीक हुंदा ओ सड़ जांदा कुछ हो जांदा मेरा साथ ना छड़दा इस वक्त शहर रखदा है कह दे सुभान अल्लाह सिदरा ते जिबरील खलो के मुड़ मुड़ अर्ज गुजारे सिदरा ते जिबरील खलो के मुड़ मुड़ अर्ज गुजारे मेरी मंजिल मुक गई आका देख लश्कारे कमली वालिया कहंदे हथ विच पत्थरा कोलू कलमा कह दे सुभान अल्लाह बड़ा कीमती शेर भाई मार कसम से थोड़ी खिदमत कि अर्रहमान अंदियत विच खूंडी मोंडे कमली काली अर्रहमान अंदियत विच खूंडी मोंडे कमली काली अर्रहमान अंदियत विच खूंडी मोंडे कमली
سبحان اللہ. اور جڑا شعر میں پڑھدا پیا اللہ دی قسم ہے حضرت سلمہ فرما دیا نے لوگو میرے آقا تشریف فرمائیں دوپہر دا کیلولا پہ کر دیں میں بیکھیا میرے محبوب دی پیشانی تے قطرے پسینے دے تے انج لگ دے پہ آنجی میں اتر کے رات کہہ دیا سبحان حضرت سلمہ نے خوشبو لے لئی سکھی شیوچ بند دانتے لوگ آکھ دینا میرے نبی دا پسینہ اور تیرے ورگا لوگ آکھ دینا میرے ورگا اللہ دی قسم اے وڈا لانتی بندہ جڑا کہ نبی میرے ورگا اوہ نبی دے جسم وچوں پسینے دی خوشبو تیرے پسینے وچوں بدبو میرے نبی دا پسینہ پاکے اونچی آواز دے آل کہہ دے میرا سبحان اللہ تا میں کہنا چاہنا کہ دنیا دی خشبوہاں کولوں آلہ پاک پسینہ اوہ دنیا دی خشبوہاں کولوں آلہ پاک پسینہ دنیا دی خشبوہاں کولوں آلہ پاک پسینہ اوہ جیویں شہرہ جو شہر سونا تیرا شہر مدینہ کملی والیا کملی والیا کملی والیا کہندے حد وچ پتھرہ کولوں کلمہ تے پڑھوایا اور سونے تیریاں زلفاں دیاں خالق قسماں چاوے آقا تیریاں زلفاں دیاں خالق قسماں چاوے سونے تیریاں زلفاں دیاں خالق قسماں چاوے جوڑا تیرا عرش مولا چمکیاں دلاوے کملی والیا کملی والیا کملی والیا کہندے ہتھ وچ کہہ دے سبحان اللہ عثمانی صاحب اے شعر میں توڑی نظر کرنا چاہنا توجہ کہ ہجرت والی رات صدیق ترج رج لذتا چاہوے اے ہجرت والی رات صدیق ترج رج لذتا چاہوے ہجرت والی رات صدیق ترج رج لذتا چاہوے چھولی وچ سما کے وضوع مکھرت دیدہ لاوے کملی والیا کملی والیا کملی والیا کہندے ہتھ وچ اگلی گل بھئی سبحان اللہ قاسمی صاحب بھی گل کر دے بیان اے رولا کوئی عام تے نہیں اللہ دی قسمیں میں تے کہندہ انہا اگر نوجوانے اگر بزرگے دل دی وچ خواہش ہوئے اللہ میں نو دنیا وچ جنت وکھا میرے نبی دا روزہ بیکھ لے جنہوں حقہ فرمایا ما بین بیتی و منبری روزہ من ریاض الجنہ تے پھر میں کیوں نہ کہاں بھئی توجہ کر روزہ تیرا ریاض الجنہ اس وچ شک نہ کوئی جنہی آدھے شک کو یاد کھڑا کر کے آکھ جائے آئے ہیں بے شک میرے نبی دا روزہ جنت ہے اور اگلی گل بھی جنت وچ مردے نہیں ہوندے زندہ ہوں سبحان اللہ جنت زندیاں واسطے میرا نبی زندہ ہے میرا عقیدہ ہے الحمدللہ سنت والجماعت دا اس وقت اکنا چاہنا کہ روزہ تیرا ریاض الجنہ اس وچ شک نہ کائی روزہ تیرا ریاض الجنہ اس وچ شک نہ کائی نال سما کے صدیق عمر نو کیتی ہے دل ڈوئی کملی والیا کملی والیا کملی والیا کہندے ہتھ وچ پتھر اگلی گل میں جلدی جلدی پڑھ دے سبحان اللہ اچھی وعدنا اگلی گل میرا کیدہ تیرا کیدہ میری محبت تیری محبت کیڑی حسن حسین نواسے تیرے تو حسنین دنانا حسن حسین نواسے تیرے تو حسنین دنانا حسن حسین نواسے تیرے تو حسنین دنانا شان و انان دی میں کیا دسا جانے کل زمانہ کملی والیا کملی والیا کملی والیا کہندے ہتھ وچ پتھرہ کولوں کلمہ تے پڑھوایا
پتھرا کولوں کلمہ تے پڑھوایا انگلی نال اشارہ کر کے چنو توڑ وکھایا کملی والیا او کملی والیا ہاتھ جا کے بولے نا ہاتھ اس اللہ بیت اللہ کا خلاف پکڑا ہوئے نعرہ تکبیر تاج تخت ختم نبوت شان رسالت عظمت رسالت شان رسالت عظمت رسالت شان صحابہ عظمت اہل بیت کربلا کا شاہ حسین اچھا جڑا بندہ حسین کا سچا ہو سچا ہونا ویکھنا مولوی تو ڈول کے دے میں کون ہے چپ کے حسینی بیٹھے یہ کلے سو تو سمجھے سو حسینی ہے لیکن میرے تو علاوہ میں سمجھے سو کوئی حسینی نہیں چپ کے ذرا کربلا کا شاہ حسین ان کا تو سینہ بھر جائے کربلا کا شاہ حسین عمران خان دے نعرے مرن دیو نواز شریف دے نعرے مرن دیو کبھی کہیں ایم این اے ایم پی دے نعرے مرن دیو کیوں یار یہ بڑھ گیا میری نالی بڑھوئی سی سلوک بڑھوئی سی گلی بڑھوئی سی دنیا دارہ دے نعرے مرن نے اس کا شک بڑھاؤں اس نبی دے نعرے بڑھا جس تیرا حشر بڑھا کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین صابر شاجر شاہ حسین صابر شاجر شاہ حسین نعرہ تکبیر محفل حمد و خطیب اسلام علامہ فاروق احمد عثمانی کسی سارے بھائی اللہ کی پیسے ہے چاچا ریاض حسین سات نوجوان پورا پاکستان میں نبی داماد خان بھی زندہ باد تسی بھی زندہ باد یہ پروگرام کراؤن والے سارے زندہ باد علامہ فاروق احمد عثمانی میں انہیں گزارش کروں لنهتدي لولا أن هدانا الله سبحان اللہ خصوصا على سيد الرسل وأكمل الرسل وأجمل الرسل سبحان اللہ وأفضل الرسل وأحسن الرسل وأتم الرسل أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا سبحان اللہ وقال الله تبارك وتعالى في مقام آخر سبحان اللہ محمد رسول الله سبحان اللہ والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا وقال
النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. سبحان الله. وقال النبي صلى الله عليه وسلم الحسين مني وأنا من الحسين. سبحان الله. أو كما قال النبي المصطفى صلى الله عليه وسلم. صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سبحان الله. جد روزہ حضور دا یاد آوے بوے اکھیاں دے ادب نال بھیڑ لینا یاداں آؤندیاں درد جو دے دیاں ہیں انہاں وچوں بھی کیف نکھیڑ لینا. سبحان اللہ. نسبت پاک مدینے تو جامع سب دے دکھ جنے بھی ہون نہ بیڑ لینا مینو جدوں سکون دی لوڑ ہووے میں تے ذکر حضور دا چھیڑ. نسبت پاک مدینے تو جامع صدقے دکھ جنے بھی ہون نہ بیڑ لینا مینو جدوں سکون دی لوڑ ہووے میں تے ذکر حضور دا چھیڑ لینا. لکھیا صاف قرآن تے پاک لگیا حق باطل تو زیر نہیں ہو سکدا. سبحان اللہ. جے دے سائے تو نسدا شیطان ہوئے عمر جیا کوئی دلیر نہیں ہو سکتا. باویں شکل دہادی ایک ہووے اے بچہ بلی دا شیر نہیں ہو سکتا. ہووے دشمن صحابہ یا اہل بیت دا جاوے جنت توبہ ایڈا اندھیر جنا آل نبی دے ظلم کیتا ایمان تراسن دورے ساری زندگی روسن قسمت قرآن تراسن دورے جیڑی جیڑی ہائی شانی وچ کربل آزان تراسن دورے
مخلوق جھک سے محشر تائیں رحمان ترا سے دور ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد فی اول کلامنا اللہم صل علی محمد فی اوسط کلامنا اللہم صل علی محمد فی آخر کلامنا وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه وبارك نجوم الهدى قابل صد تکریم و تعظیم عزیز دوستو بزرگو بارگاہ خدا بندے قدوس دے اندر دعا گو ہاں حق تعالی جل شانہ میرا تھوڑا آونا اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرماوے ماشاءاللہ انہا 7 نوجوانہ نے اس بابرکت روحانی وجدانی رحمانی پروگرام دا انعقاد کیتا دعا ہے کہ اللہ تعالیٰ انہا نوجوانہ دی سعی جمیلہ اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرماوے ماشاءاللہ تسا حضرات بھی عشاء دی نماز تو متصل لے کر کے ہن تک اللہ دی حمد و ثنا کملی والے دی نات حضور دے صحابہ اہل بیت عظام دی تعریف سن رہے ہو گھڑی تھی اگرچہ 12 تو ٹائم کراش ہو گیا ہے تے جدو 12 بجن رات دے اگے ہک ہوندہ ہے تے ادھا مطلب اگلی تاریخ دی ابتدا ہو گئی ہے تے اس واسطے ان پچھلی تاریخ دی انتہا ہو گئی ہے اگلی تاریخ دی ابتدا تسی اپنے ذوق دے اندر بھی ہونے افتتاح کرو سبحان اللہ ماشاءاللہ آنکھا نال نہ خرچہ ہوندہ ہے تے نہ پرچہ ہوندہ ہے مفت کا جنت میں چرچہ ہوندہ ہے عزیزان ملت پہلے وقت آخری ملے ہے کہ تڑپنے پر میرے سیاد کو کیا خوب رحم آیا کفس کی کھول دی کھڑکی مگر کس کس کے پر باندھی وقت بھی آخر تے نالی اگے اشارہ بھی دے دیتا ہے انشاءاللہ فلاں وقت تک عزیزان ملت میں بھی الحمدللہ اس بابرکت محفل میں سنے ہیں اللہ تعالیٰ میرا سننا سناونا قبول فرماوے تے ذہن دے اندر بڑے بڑے عنوانات آئیں کہ کس عنوان نو لے کے میں اپنی گفتگو نو اگے چلاواں عزیزان ملت آج ایڈی صاحب نے اپنے گھر دے اندر محفل سجائی ہے اپنے دادا جی دادی اماں نانا جی اور نانی اماں دے اصال ثواب واسطے اپنے چچا جی دے اصال ثواب واسطے پورا گھر رب دی رحمت نال معطر تے منور ہے اور نہایت خوشی ہے کہ شہر کبیر والا دے اندر اساں آج ایک محفل سجائیے عزیزان ملت آ تصورات دی دنیا دے اندر میرے نال چل تے میں آج انہاں لوگاں دی خوشی تانوں دسنا چاہنا جس جگہ تے پہنچ کے ہر مسلمان خوش ہوتا ہے سبحان اللہ او سرزمین مقدس مدینہ منورہ تے مدینے عالم بڑی خوشیاں زندگی دے اندر ملیاں مدینہ کملی والے دے آمن تو پہلے یسرب دکھاں دا گھر مصیبتاں دا گھر کملی والے نے جدو قدم رنجش فرمایا اللہ نے انہوں دکھاں دا گھر نہیں ران دیتا سکھاں دا گھر بنا دیتا ہے مدینے دے لوگ بڑے خوش ہیں امام الانبیاء دی آمد تے
کہ سرکار دو جہان جدو ہجرت فرمائی مدینے وال بڑی خوشی مدینے دے اندر ہر مسلمان